من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها إذا زلزلت الأرض زلزالها جدوں ہلا دیتی جائے گی زمین زلزلے دے نال وَأَخْرَجَتِ الْأَرْضُ أَثْقَالَهَا اور زمین قبراں دے وچوں اپنے بوجھ یعنی مردیاں نو باہر اٹھا پھینکے گی. وَقَالَ الْإِنسَانُ مَا لَهَا
انسان کہے گا ایک ہی بن گیا، یومئذ تحدث اخبارہا، اس دن بیان کر دیتے جان گے ایدے اعمال دیاں ساریاں خبراں۔ صدق اللہ۔ سامعین محترم، حاضرین محتشم، اللہ الرحمن دی حمد و ثنا دے بعد پیارے آقا پیر و مرشد ہادی و رہبر تمام جہانہ دی رحمت اللہ پاک دے حبیب محبوب اللہ پاک دے آخری نبی ساری انسانیت کل مخلوقات اور تمام کائناتوں افضل ترین ہستی حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ہستی ہے۔ اللہ پاک آپ دی ذات پاک تے ساڈی تواڈی طرفوں ریت دے ذرات دے نالوں، پانی دے قطرات دے نالوں، درختاں دے پتیاں دے نالوں، آسمان دے ستاریاں دے نالوں ان گنت بے شمار بے حد و حساب درود و سلام دا تحفہ قبول فرمان۔ بڑی تیزی دے نال موت دی طرف قبر دی طرف اپنا سفر اسی جاری رکھے ہاں۔ المیہ یہ ہے کہ جتنا حساب قریب اتنی غفلت زیادہ۔ گزشتہ خطبہ جمعہ دے اندر قبر دی پہلی رات دی مناسبت دے نال کچھ معروضات آپ دی خدمت دے وچ عرض کیتیاں۔ اج دے اس عظیم الشان جمعہ دے خطبہ دے اندر قبر دے اندر اللہ پاک دے نافرماناں نو ملنے والا عذاب اور اس دی نوعیت اور اس دے تناظر دے وچ ساڈیاں غفلتاں کیا ہیں انشاءاللہ یہ بیان ہوئے گا۔ بڑے ادب اور احترام دے نال جتھوں تک میری آواز سنائی دے رہی ہے میں گزارش کراں گا اللہ پاک دے بندیو، اللہ پاک دے گھر دے وچ جمعہ پڑھن دے واسطے تشریف لے آؤ۔ میرے سونے مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا جڑا 3 جمعے لگاتار چھوڑ دیندا ہے او دے دل تے اللہ پاک دی طرفوں اونجی مور لگ جاندی ہے۔ اور جمعے دی اذان دے بعد کاروبار کرنا حضور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اجازت نہیں فرمائی، اور اللہ پاک دے محبوب پاک دی نافرمانی دے وچ کمائی کر کیتی جان والی حلال اور خیر و برکت والی نہیں ہوندی۔ اللہ پاک سانو ساریاں نو جمعے دے واسطے مسجداں دے وچ آنے دی توفیق نصیب فرماتے۔ سامعین محترم، موت ایک ایسی اٹل حقیقت ہے جو ضرورتاں نہیں ویندی، لوڑا تھوڑا نہیں ویندی۔ موت کسے دی ضروریات اور کمیاں بیشیاں نو نہیں ویندی۔ اور میں گزشتہ جمعے بھی عرض کر چکا کائنات دے ہر مسئلے دے وچ اختلاف موجود ہے، اگر نہیں اختلاف تے موت دے وچ اختلاف نہیں۔ چھوٹا بڑا عربی اجمی آلہ ادنا کالا گورا ہر بندے ہی جاندا ہے کہ ایک ویلا آنے کے موت کا ذائقہ چکھنا ہی چکھنا ہے، دنیا تو جانا ہی جانا ہے۔ اصل مسئلہ یہ ہے کہ سانو اے فکر لاحق ہوئے کہ موت
دے آہنی شکنجے دا شکار ہون دے بعد اساں سارے پروردگار دی بارگاہ دے وچ پیش ہونے قبر دی جیل والی کوٹھری دے وچ گرفتار کر کے پہنچا دیتا جانے اور زندگی دے اعمال دا جواب دے اللہ دی بارگاہ دے اندر ہونے اللہ جویں موت دا سوچ کے پریشانی لہا کندی ہے اللہ قبر دے حشر دے حساب دا فکر بھی سانو نصیب فرما دن اب ویکھو نا جدو پیغام اجل آ جائے اللہ دی طرف وعدہ آ جائے اللہ ذوالجلال فرمان دینے اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سونے و اپنی زبان مبارک تو اعلان فرما دیو قل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون الى عالم الغیب والشہادۃ فینبئکم بما کنتم تعملون یہ میرے محبوب علیہ السلام اعلان فرما دیو لوگوں کائنات دے ہو باسیو موت جدے تو تسی مفر دی کوشش کر دیو موت جدے تو تسی دوڑنا چاہن دیو او موت جدے تو فرار دے رستے تلاش کرنا چاہن دیو حالا انسان اس دنیا دی حقیقت ویکھے نا تے پھر بخوبی اندازہ ہو جاندہ ہے اس موت دے کولوں کوئی نہیں بچ سکیا میں تو حضرات کہا کرنا قارون دی دولت انہوں موت دے کولوں نہیں جے بچا سکی فرعون دی بادشاہت انہوں موت دے کولوں نہیں بچا سکی نمرود دی سرکشی انہوں موت دے کولوں نہیں جے بچا سکی رستم دی شاہزوری دے موت دے کولوں نہیں بچ سکیا جمشید بادشاہ دا جاہو جلال ارسطو دی دانش مندی لقمان حکیم دی حکمت جناب نوح علیہ السلام دی درازی عمر انہوں موت دے کولو نہیں بچا سکی اے تے اٹل حقیقت مولانا فرمان دینے نبی ولی اور عالم فاضل اور گزرے نے چنگ چنگیرے شاکدہ اور برے بلے سب کیتے نے قبری ڈیرے نسیاں پجیاں موت نہ چھوڑے اور جتے ہو وہ آکے رے برج بنا لو تسی اور محکم قلعے یا کوٹ چنگیرے اور لکیاں چھپیاں موت نہ چھوڑے تے دارو موت نہ کوئی نیکی کرو تے کماؤ تقوی اور بدلہ لے سو سوئی اور چار دہاڑے کوئل واسا اے چار دہاڑے کوئل واسا اڑک ایتھوں جانا کر کچھ فکر قبر قیامت اور جتھے نت ٹکانا ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم
تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون. جتھے وہ موت آ کے رہے گی یہ موت ضرورتہ نہیں ویندی، یہ موت لوڑا تھوڑا نہیں ویندی ہے میرے بھائی میرے برادر، یہ موت نہیں ویندی. میں اس باپ نو لے کے جا رہی ہوں، یہ دے بچے یتیم رولتے مر جان گے، یہ موت نہیں جے ویندی. میں اس ماں نو لے کے جا رہی ہوں. کچھ دن گزرے نے میرا برخوردار محمد معظم پٹی اے دی زوجہ چھوٹی جی بچی دنیا دے وچ چھوڑ کے تے اللہ نو پیاری ہو گئی. اے موت نہیں جے ویندی کہ میں اس ماں نو لے کے جا رہی ہوں، اے دے بچے کی کرنگے، میں اس اولاد نو لے کے جا رہی ہوں، اے دے ماپیاں دا لک ٹوٹ جائے گا. اکے فرمان ہے فَإِنَّهُ مُلَاقِيكُمْ ملاقيكم ثم تردون الى عالم الغیب والشہادہ. مینوں یاد آیا میرے تے تواڈے پیغمبر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عمر پاک 6 سال دی ہے. میرے پیغمبر علیہ السلام دی والدہ محترمہ میرے پیغمبر علیہ السلام نو یسرب اپنے نانکیاں دے نال ملوان دے واسطے لے جاندیاں نے. واپسی ابوا دے مقام تے پہنچے، میرے پیغمبر جی دی والدہ محترمہ دا آخری وقت آ گیا. میرے پیغمبر علیہ السلام 6 سال دے نے تے ماں نے ننے محمد علیہ السلام نو سینے دے نال لگایا ہوئے ہے. نی میرے محمد دا ہاتھ جا کے دادا سردار عبدالمطلب دے ہاتھ دے وچ دے دینا تے آکھنا سردار آمنہ دا پیغام سی. میرے بیٹے نے باپ دا چہرہ تے پہلے نہیں ویکھیا جے کتے میرے محمد دے پیار دے وچ کمی نہ آ جائے. ایدر نظرہ جاندیاں نے مدینہ پاک تو بھی اگے نکل آئے نے، ایدر نظرہ جاندیاں نے تے مکہ پاک بھی اچھے دور ہے. بابا جی آندے نے مکہ دور تے دور مدینہ تے خیشان خبر نہ کوئی، وچ پردیس مقدر والی بات برابر ہوئی. ویکھنا آسان نصیب نہ ہویا، ویکھنا آسان نصیب نہ ہویا. بخت بلند ستارہ تے ویکھ نہ گیا صورت تیری، تیرا باپ پیارا. وچ پردیس مقدر والی آئے، وچ پردے ایک یتیم دجا پردیسی، ایک یتیم دجا پردیسی. رب نو معلوم حالا وچ پردیساں آئی ان وقت جدائیاں والا. بے عمر تیری وچ برکت ہووے، عمر تیری وچ برکت ہووے. اے بہت دعا فرمائی اکھاں جدائیوں نیل بہاون ہن نیند اجل دی آئی. اللہ فرمائے
فرماندے نے فَإِنَّهُ مُلَاقِيكُمْ ثُمَّ تُرَدُّونَ إِلَىٰ عَالِمِ الْغَيْبِ وَالشَّهَادَةِ فَيُنَبِّئُكُم بِمَا كُنتُمْ تَعْمَلُونَ۔ اور مر جانا سارے دنیا تو ٹر جانا، تے اگلیاں منزلاں دی تیاری کر لو، یہ تو اگلے سفر دے رائی بننا جے قرآن اعلان فرما رہا ہے۔ اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون کلا لو تعلمون علم الیقین لترون الجحیم ثم لترونها عین الیقین ثم لتسألن یومئذ عن النعیم۔ غفلت دے وچ رکھیا تانوں بہتات دی ہرس نے مال جوڑ دے، مال دیاں فکراں کر دے، حتی زرتم المقابر، مال اکٹھا کردہ کردہ قبر دے دروازے تے پہنچ جاندہ، اور میں تو کہا کرنا ان جوڑ میاں جوڑ پاویں لاکھ تے کروڑ، اور جوڑ میاں جوڑ پاویں لاکھ تے کروڑ، تیرے کھان والے ہور تینوں قبریں دفنان گے، اور تیرے پہنا تے پرا رل کرن گے صلاح، تیری بیوی دا نکاح کتے اور کران گے۔ الہاکم التکاثر حتی زرتم المقابر، مال ہائے مال ہائے مال اکٹھا کردہ کردہ حتی زرتم المقابر، ایک دن ستا ہے تے ستا ہی سو جاندے، کی پتا اج جمعہ پڑھا رہے ہیں اگلا پڑھانا نصیب ہوئے کہ نہ، اج جمعہ پڑھ دے ہو رہے ہوندہ جمعہ پڑھنا نصیب ہوئے کہ نہ، ایک نماز پڑھنے دجی نصیب ہوئے کہ نہ، ایک گرمیاں دا موسم گزار رہے ہیں دوسرا ویکھنا نصیب ہوئے کہ نہ، حتی زرتم المقابر، یہ تو تک کہ لوگ تسی قبرانوں پہنچ گئے۔ قرآن پاک دا ایک ہور مقام سن لو، اللہ فرماندے نے اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها بان ربك اوحى لها يومئذ يصدر الناس اشتاتا ليروا اعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره۔ ایک وقت آئے گا اس زمین زلزلے دے نال پھٹ جائے گی، واخرجت الارض اثقالها، قبراں شک ہون گیاں، اس زمین اپنے اندر دبے بوجھ میتاں تے لوگ اٹھا کے تے اللہ دی بارگاہ دے وچ کھڑی کر دے گی۔ قرآن ہی قرآن میرے ویر، قبر دے وچ جانا بھی حق ہے تے ایویں بولو قبر دا عذاب بھی، اللہ اس قبر دی تیاری دی توفیق نصیب فرمائے۔ جیڑے سمجھ دینے نا اے جی قبر دا عذاب کچھ نہیں، اللہ اللہ اللہ، میں ہونے
بیٹھا قرآن پاک پڑھ رہے آسان 24واں پارہ سورہ مومن فرعونیت دا تذکرہ ہو رہا ہے اور رب دے نافرمان تے اللہ دے حکم عدولیاں کرنے والے مر گئے تے قبراں دے وچ چلے گئے. اللہ فرماندے نے النار یعرضون علیہا غدوا وعشیا ویوم تقوم الساعة ادخلوا آل فرعون اشد العذاب. او فرعون والے اللہ دے نافرمان قبراں دے وچ چلے گئے. قرآن پاک کہہ رہے النار یعرضون علیہا غدوا وعشیا. فرعونیاں نو انہاں دیاں قبراں دے اندر صبح بھی عذاب ہوندا تے شام نو بھی عذاب ہوندا. اے اللہ دا قرآن ہے. ایک روایت میں پچھلے جمعے عرض کر رہے ہیں ایک یہودیہ عورت آئی آ کے دعا دین دی اماں جی عائشہ رضی اللہ عنہ اللہ دے کولوں دعا کرے آ کرو اللہ قبر دے عذاب تو بچا لے. ماں جی عائشہ صدیقہ رضی اللہ عنہ نبی پاک علیہ السلام نو پوچھ دیاں نے اللہ دے نبی جی قبر دے وچ بھی عذاب ہوندا ہے تے میرے آقا علیہ السلام فرماندے نے نعم ہاں پیاری عائشہ ان عذاب القبر لاحقن قبر دے وچ عذاب اللہ محفوظ فرما لینا. اے مسئلہ تے سمجھ دے وچ آ گیا. مرنے قبر دے وچ جانا تے جے اللہ دا نافرمان ہوئے گا تے پھر قبر دے وچ عذاب دے وچ مبتلا کر دیتا جائے گا. اللہم لا تجعلنا منہم اللہ منو تو انو ایسے لوگاں تو محفوظ فرما لینا. میرے مصطفیٰ کریم علیہ السلام دی عادت مبارکہ سی حضور علیہ السلام کسے دا جنازہ پڑھان دے پھر سرکار قبرستان نال تشریف لے جاندے جنازہ پڑھو ایک قرات دا ثواب قبر دی تدفین تک نال جاؤ تے 2 قرات دا ثواب. ادھے وچ ایک حکمت ہے ایک تو اپنے مسلمان بہن بھائی دا اچھے طریقے نال حق ادا ہوندا ہے دعا ہوندی ہے قبر تے جا کے سنت دے مطابق تے ایک قبرستان جائیے تے انسان نو اپنی عاقبت تے اپنی آخرت یاد ہوندی ہے. جایا کرو قبرستان بولو قبرستان کدے قبرستان جایا کر تے انج کھڑا ہو کے نظر دوڑایا کر آ قبری تیرے والد دی اے قبری تیرے والد دی او تیری تیری ماں دی آ اور جیڑی لاڈ لڈاندی ٹر گئی سی ول سک گئی ٹھنڈی چھاندی آ. اور بابا جی محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ وہ انج سمجھایا کر دے قبران دے ٹیر او چیرے نے 10 تھلے وس دے کیڑے نے کچھ تیرے تے کچھ میرے نے اے چلو چلی دا ڈیرا آئی. میرے ویر مسافر سوچ درا اس جگ تے ہی کوئی پھیرا آئی یہ تو نظر بچا کے ٹر چلیے تیرا اگلا سفر لمبے رائی. میرے پیغمبر علیہ السلام قبرستان تشریف لے جاندے تے جدو تدفین ہوندی تے جگاں دے پیر علیہ السلام فرماندے استغفروا لأخیکم استغفروا لأخیکم اور لوگوں اپنے بھائی دے واسطے دعا کرو کیونکہ یہ دا قبر دا حساب شروع ہو چکا ہے. سارے چھڑ کے آ جائیں گے
دوست یار رشتے دار آ کے تے روٹی کھان دے وچ مصروف ہو جاندے نے، بہناں تے بھائی گلیاں شکویاں تے لڑائی جھگڑیاں دے وچ مصروف ہو جاندے نے، اولاد مکان دیاں تقسیماں دا رونا لے کے بہ جاندی ہے، رشتے دار دنیا داری دیاں گلاں، کوئی تینوں چنگا کہہ رہا ہے کوئی برا کہہ رہا ہے۔ میں اللہ دا واسطہ دے کے کہاں گا، مرکز عثمان والے ہوتے پوری دنیا تے مینوں دیکھنے سننے والو، او قبر والی کوٹھری دے اندر میں تے تو تنے تنہا ہونا ہے، اس فرش مخمل تے سون والے آ، ایک دن قبر دی مٹی والے بستر تے بغیر سرانے دے سو نہیں پہ نہیں، ایک دن قبر دی وادی دے وچ اتر نہیں پہ نہیں، تے میرے پیغمبر علیہ السلام سے واسطے فرمایا کر دے استغفروا لاخیکم، اے جڑا دفن ہویا ہے نا اے واسطے دعا کرو، اے دا حساب شروع ہو چکا ہے، اللہ اس قبر دے حساب دی تیاری دی توفیق عطا فرما دن۔ میں آج جامع ترمذی دی ایک روایت پڑھ رہا سا، حضرت امیر المومنین سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ، عثمان رضی اللہ عنہ کوئی معمولی شخصیت نہیں ہے، حضرت عثمان بن عفان رضی اللہ عنہ او ہستی ہیں کہ جنہاں نو زندگی دے وچ 1 2 5 10 15 20 مرتبہ نہیں 27 مرتبہ محمد پاک نے جنت دی خوشخبری سنائی ہوئی، اس کے باوجود حضرت عثمان دے سامنے جدوں قبر دا بیان کیتا جاندا، حضرت عثمان رضی اللہ عنہ اتنا روندے کہ آپ دی اے داڑھی مبارک آنسواں دے نال گلی ہو جاندی۔ لوگ پوچھ دے امیر المومنین پیارے عثمان جی نو، عثمان حضور علیہ السلام موت دا بھی تذکرہ فرماندے نے، قیامت دا بھی ذکر فرماندے نے، آخر قبر دا بیان سن کے تہاڈی حالت اتنی دیدنی کیوں ہو جاندی ہے؟ تو سیدنا عثمان غنی ذوالنورین رضی اللہ عنہ فرمایا کر دے، موت دے وقت بھی کم از کم گھر والے تے کول بیٹھے ہوں گے، حشر والے دیہاڑے بھی سارے اکٹھے پیش ہوں گے، قبر ایک ایسا واحد او مرحلہ ہے کہ جتھے قبر دی دیوار قبر دی اندھیر کوٹھری ہوئے گی تے انسان ہوئے گا، اگر اس منزل دے وچوں پاس ہو گیا تو پھر قیامت نو بھی پاس ہو جائے گا۔ اللہ ساڈیاں قبراں نو روضۃ من ریاض الجنہ فرما دینا۔ میں اس واسطے رونا، نبی پاک علیہ السلام دے کولوں میں سنے قبر دے نالو زیادہ وحشتناک اور منظر ہے ہی کوئی نہیں۔ امیجن کیجئے، سوچئے، تصور کیجئے، قبر دے وچ اٹھا کے مینوں تے تانوں جس دم بٹھا دیتا جائے گا، آنے والے فرشتے آ کے سوال کریں گے من ربو کا، تے جے نصیبہ چنگا ہویا تے پھر اس امتحان دے وچ کامیاب ہوئے گا۔ اس واسطے حضور علیہ السلام نے فرمایا قبر دے نالوں زیادہ وحشتناک اور منظر ہے ہی کوئی نہیں۔ اللہ اللہ حق اللہ۔
اور رہی قبر دے وچ گرفتاری دی گل ہائے آؤ میں تمہیں صحیح البخاری دی 209 نمبر ایک حدیث پاک نوٹ کرواں میرے مرشد و مربی حضور مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا گزر رہے سن آپ سرکار 2 قبراں تو آپ دا گزر ہویا ذرا بڑی توجہ فرمایا جی 2 قبراں تو گزر ہویا رحمت للعالمین محمد عربی سب کہو صلی اللہ علیہ وآلہ وسلم اتھے رک گئے فرمایا صحابہ مینوں نے جبریل نے آ کے دسے اے 2 قبراں والے ہانوں قبر دے وچ عذاب دتا جا رہے ہے گناہ تے قصور غلطی تے کوتاہی اتنی بڑی نہیں انہاں چوں ایک بندہ چگلیاں کردا سی ایک بندہ آکھو غیبتاں چگلیاں کردا سی تے ایک بندہ پیشاب کر دیا پیشاب تے چھٹیاں دے کولوں اپنے آپ نو نہیں سی بچاندا جدا جسم ناپاک ہوئے او پاکی پلیتی دا جسم دی مناسبت دے نال خیال نہ کرے انہوں قبر دا عذاب ہوئے گا تے جدی روح ناپاک ہو جائے اندازہ کیجئے پروردگار دی بارگاہ دے وچ اس بد نصیب تے بدبخت دا کی حال حفاظت کرے آ کرو اپنے بچیاں نو تلقین کرے آ کرو چھوٹی عمر تو پاکی پلیدگی دا فرق سمجھایا کرو اللہ دا واسطہ جے ایک بندہ پیشاب کر دیا اے نہیں سی ویندا میرے کپڑیاں تے کوئی چھٹ نہ پہ جائے جتی تے نہ پہ جائے جسم تے نہ پہ جائے قبر دے وچ انہوں عذاب دیتا جا رہا ہے تے ایک بندہ غیبتاں چگلیاں گلے شکوے کر دے اس گناہ دی پاداش دے وچ قبر دے وچ عذاب دیتا جا رہا ہے اللہ پاک سانوں تے ساڈے گھر والیاں نو محفوظ فرما لے ایسے واسطے آمینہ دے لال علیہ السلام پناہ منگیا کر دے حضور پناہ منگیا کر دے وہ جڑی روایت میں پہلے عرض کی تھی نا پچھلے جمعے نہیں سنائی سی ام المومنین حضرت عائشہ رضی اللہ عنہا والی ہاں عائشہ قبر دے وچ عذاب ہوئے گا اس حدیث پاک دا اگلا متن میں پڑھ رہا سا جگاں دے پیر علیہ السلام اے دے بعد ہر نماز دے اندر قبر دے عذاب دے کولوں پناہ منگیا کر دے سن جس طرح جگاں دے پیر علیہ السلام قرض دے کولوں پناہ منگ دے بے بسی دے کولوں پناہ منگ دے بزدلی تے غم دے کولوں فقر فاقے دے کولوں جہنم دے کولوں تے شیطان مردود دے کولوں نعمتاں دے زوال دے کولوں تے دجال دے فتنے دے کولوں ذلت دے کولوں تے عافیت دے پلٹ جانے دے کولوں اس دعا دے کولوں جڑی دعا سنی نہیں جاندی تے سیر نہ ہون والے نفس دے کولوں برے اعمال دے کولوں تے جس طرح کنا دے شر دے کولوں زبان دے شر دے کولوں اکھاں دے شر دے کولوں تے بری بیماری دے کولوں بریاں خواہشاں دے کولوں تے دشمن دے خوش ہونے دے کولوں کسے چیز دے نیچے آ کے دب کے مر جان دے کولوں ڈوب کے مر جان دے کولوں جسم دے جلنے دے کولوں نبی پاک علیہ السلام پناہ منگیا کر دے بری رات تے برے دن تے برے لمحے دے کولوں نبی پاک پناہ منگیا کر دے ایسے قول فعل دے کولوں جڑا
جڑا جہنم دے قریب لے جائے نبی پاک پناہ منگیا کر دے ریاکاری دے کولوں منافقت دے کولوں جگاں دے پیر پناہ منگیا کر دے مصطفیٰ جان رحمت علیہ السلام برے یار بیلی کولوں پناہ منگ دے برے خاتمے دے کولوں پناہ منگ دے مال دے شر تو پناہ منگ دے بخیلی تے کنجوسی تو پناہ منگ دے محتاجی دی آزمائش تو پناہ منگ دے بہت زیادہ بڑھاپے تو پناہ منگ دے زندگی تے موت تے فتنے تو پناہ منگ دے اللہ پاک دی ناراضگی دے کولوں پناہ منگ دے ظلم کرن یا ظلم ہون تو میرے پیغمبر پناہ منگ دے بے فائدہ علم تو میرے مصطفیٰ پناہ منگ دے نہ ڈرن والے بیکار تے غفلت دے وچ ڈبے دل دے کولوں میرے نبی پناہ منگ دے اسی طرح مصطفیٰ قبر دے عذاب تو بھی پناہ منگ دے آپ فرمایا کر دے اللہ مینوں قبر دی آزمائش دے وچ معاف فرما دینا نبی پاک صلی اللہ علیہ وسلم جس طرح شیطان دے بہکاوے تو پناہ منگ دے جس طرح نبی پاک علیہ السلام شہرت دے کولوں کدے کولوں شہرت دے کولوں حضور جنہاں نو قبر دی فکر او فیمس ہون تو شہرت تو پناہ منگ دے تے اج فتنیاں دے جس وقت دے وچ اسی اپنی زندگی دے لیل و نہار گزار رہے ہیں ساڈا حال کی ہے ایتھے ٹک ٹاکراں دے نام تے اپنیاں نازیبا ویڈیو وائرل کر کے تے ویوز کمائے جاندے نے تے شہرت حاصل کیتی جاندی ہے میں تھوڑا خطیب ہاں استاد ہون دے ناتے میں اج دے جمعے چ عرض کرن لگا اللہ دا واسطہ جے اپنے گھر والیاں دے تے اپنے بچیاں دے موبائلاں چوں ٹک ٹاک دا اکاؤنٹ ڈیلیٹ کر دیجئے یہ بہت بڑا فتنہ جے ان سمجھیے کہ جسم فروشی دے اڈے دا ڈیجیٹل نام ٹک ٹاک دی ایپ ہے اے گزشتہ دنوں دے وچ ایک لڑکی نے دبئی دے وچ اپنی حیا باختہ ویڈیو وائرل کیتیاں اج صبح معافی منگدی نظر آ رہی سی تے شہرت کمان دے پکھے ایک حافظ آباد دا اٹھے ہے اے جی میں دے نال ویاہ کرنا ایک ہور کوئی ایڈوکیٹ اٹھے ہے جی میں نکاح کرنا اور دیکھیے اے نوجوان جو گندی عورت نازیبا ویڈیو وائرل ہونے دے بعد نکاح دیاں آفراں کر رہے نے انہاں دے محلیاں دے وچ کئی یتیم بچیاں ہون گیاں جو جہیز نہ ہون دی وجہ تو ماپیاں دے بروہاں تے عمراں دے بند گزار رہی ہیں کدی کسے بندے نے آکھیا ہے فلانی یتیم بچی ہے میں او دے نال نکاح کرنا کدے کسے نے آکھیا ہوئے فلان دا والی وارث کوئی نہیں میں او دا سہارا بننا اے ہے شہرت دا فتنہ اے کی ہے بولو شہرت دا فتنہ تے آمینہ دے لال علیہ السلام شہرت دے کولوں بھی پناہ منگ دینے اللہ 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 اسی طرح میں 52 احادیث تو اڈی خدمت ویندے عرض کر دیتیاں نہیں تھے کھڑے اللہ دی توفیق دے نال کیڑی چیز تو مصطفیٰ پناہ منگ دینے اسی طرح یا اللہ میں شہرت تو پناہ منگنا جگاں دے پیر علیہ السلام فرمان دینے اللہ میں قبر دی آزمائش تو بھی پناہ منگنا اللہ میں قبر دے عذاب تو بھی اللہ میں قبر دے امتحان تو بھی اللہ سانو قبر دے امتحان چ کامیاب فرما دینا حل کی ہے اے قرآن پاک ہے
اللہ یہ زیارت کرنے یہ تلاوت دی بھی توفیق نصیب فرما دے 114 سورتاں جے تے کتے اللہ تعالی توفیق عطا فرمان تے عشاء دے بعد این کر کے نا 29واں پارا نکال لیا کرو اللہ توفیق نصیب فرما دے تے پڑھیا کرو بسم اللہ الرحمن الرحیم تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا وہو العزیز الغفور اے چھوٹی جی سورہ ملک 29ویں پارے دی پہلی سورہ مبارکہ تلاوت کریا کرو تلاوت بولو تلاوت ہوئے گا کی ریوارڈ کی ملے گا ایڈوانٹیج کی ملے گا نبی پاک علیہ السلام نے فرمایا بندہ قبر دے وچ جائے گا قبر دا عذاب دائیں طرف تو آنا چاہتا ہے سورہ ملک اگے کھڑی ہو جائے گی قبر دا عذاب بائیں طرفوں آئے گا سورہ ملک بولیے قبر دا عذاب پیران دی طرفوں سر دی طرفوں سورہ ملک اگے کھڑی ہو گئی یا اللہ اے جڑے ہوٹ میری تلاوت کرتے رہے اللہ مینوں بارا نہیں کھاندا کہ اینوں قبر دا عذاب ہوئے 99 ماواں تو زیادہ پیار کرنے والے اللہ تینوں کیویں گوارا کہ اینوں قبر دا عذاب ہوئے میرے مرشد و مربی حضور نبی کائنات علیہ السلام نے فرمایا اے سورہ ملک پڑھن دی برکت دے نال اللہ پاک اس بندے نوں قبر دے عذاب تو محفوظ فرما دے اللہ نصیب فرما دے اچھی آمین کہہ دیو اور میرے دوستو اپنے اعمال دی درستگی کیجئے میں پچھلے جمعے بھی عرض کیتا سی جیڑیاں اٹاں تیری میری قبر دے وچ لگنیاں نے ہو سکتا کسے پٹھے تے بنیاں پئیاں اور جیڑے پھٹے تے سلیپا میری تیری قبر تے پہنے نے این ممکن ہے وہ تیار ہو چکے ہوں ایک آن دی آن ہونی ہے کیوں ہے ایکسیڈنٹ ہو گیا کیوں ہے برین ہیمرج ہو گیا کیوں ہے گردے فیل ہو گئے نے کی ہویا ہارٹ اٹیک آ گیا اعلان ہو جائے گا فلاں صاحب دنیا تو چلے گئے اینے بجے انہاں دی فلاں جنازگاہ دے وچ نماز جنازہ پڑھی جائے گی قبر دے وچ چلا گیا اوتھے میں تے تو ہوواں تے ساڈے اعمال ہوں گے مینوں ایس کتاب تے اتارن والے کبریا دی قسم جے میرے اللہ فرماندے نے الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون قبراں دے وچ چلے جاؤ گے تے تانوں تواڈے اعمال دے انجام دا پتہ لگ جائے گا قبراں دے وچ چلے جاؤ گے تانوں تواڈے اعمال دا خمیازہ بھگتنا پے گا اعمال ایسے کر لے کہ تیری قبر تاہ
ذات دے نگاہ وسیع ہو جائے امال ایسے کر لے تیری قبر دے وچ جنت دا دروازہ کھول دیتا جائے امال ایسے کر لے قبر نو ویکھنے تو پہلے قبر دی تیاری کر لے جڑی قبر روزانہ مینوں تینوں آواز دیندی ہے امال ایسے کر لے کہ تیری قبر تینوں مرحبا کہے اللہ دے فرشتے تینوں نم کنومت العروس دا پیغام سنا دین ایسے اعمال نہ کری کہ قبراں دے وچ گرج وجن اسے تے سپ مسلط ہو جن تے جہنم دی طرفوں لباس پہنا کے تے جہنم دے بستر تے لٹا کے تے دوزخ دی طرفوں کھڑکی تیری قبر دے وچ کھول دیتی جائے بے حیائیاں نہ کریا کر میں اگلے دن ایک ساتھی دا واقعہ پڑھیا او دا دوست فوت ہو گیا خواب دے وچ انہوں ملیا کہنے لگا میرے موبائل دا پاسورڈ میرے علاوہ کسے دے کول نہیں سی میں اپنی زندگی دے وچ انتہائی بے حیائی والیاں پوسٹاں شیئر کردا رہا مینوں قبر دے وچ عذاب ہو رہے ہیں خدا دا واسطہ کسے طریقے میرے موبائل دا ڈیٹا ڈیلیٹ کر دیتا چاہے اب قبر دے وچ جان تو پہلے اس مکان نو بنان دی تیاری کر لو نہیں تے پچھتاوے دے علاوہ کچھ نہیں جے ہاتھ آؤنا ملاوٹاں کرنے تے کہنے ہاں جی مرنے دودھاں دے وچ پانی بھی ملانے آ تے قبر دی بھی تیاری ہے کٹ بھی تولنے آتے قبر دی بھی تیاری ہے بے حیائی بھی کرنے آتے قبر دی تیاری ہے لوگاں دے گھر بھی اجاڑنے آتے قبر دی تیاری ہے لوگاں دے کاروباراں تے جادو ٹونے تے حسد دے وار بھی کرنے آ پھر بھی قبر دی تیاری ہے لوگاں دے حق غصب کر دے پھر بھی قبر دی تیاری ہے یتیم بہنا دے حصے بھی اے ظالم بدبخت کھاندا جاندا ہے پھر بھی قبر دی تیاری ہے یتیمہ دا مال بھی کھاندا جاندا ہے پھر بھی قبر دی تیاری ہے اللہ فرماندے نے الہاکم التکاثر حتی زرتم المقابر بہتا کرن دی ہرس نے تانوں غفلت دے وچ رکھیا اتوں تک کہ تیری اکھ قبر دے وچ کھلی کلا سوف تعلمون جلدی تینوں پتہ لگ جائے گا جلدی تینوں معلوم ہو جائے گا تو کی کر کے آئے حلال حرام دی تمیز بھول جائیے تے موقف کیے ہاں جی بالکل مولانا تسی سچ کہہ رہے ہو مرنے پیسہ کمان لگے یہ نہیں سوچدا کتھوں کما رہے ہیں تے موقف کیے ہاں جی مرنا حق کے مرنا میرے دوست اج دوسرا جمعہ اس عنوان تے میری آخری بنتی تے گزارش ہے قبر دے وچ جانا ہی جانا ہے اج ٹر جائیے کل ٹر جائیے لیکن جان تو پہلے اس قبر دی تیاری کر لئیے کتے پچھو نہ تانا پئے تے کتے حسرت تے افسوس دی تصویر نہ بن جائیے اللہ جنہوں قبراں دے وچ عذاب ہو رہے ہیں دعا کریے اللہ انہاں دے عذاب دے وچ تخفیف فرما دین اللہ ساڈے والدین آبا و اجداد ساڈے بڑے جتنے دنیا تو چلے گئے اللہ انہاں دیاں قبراں روضۃ من ریاض الجنہ فرما دے اللہ ساڈیاں ساڈے گھر والیاں دیاں ساڈے آنے والیاں نسلاں دیاں قبراں نو جنت دا باغیچہ بنا دینا او دے واسطے تیاری دی ضرورت ہے تیاری نیک اعمال دی صورت دے وچ اختیار کر کے قبر دے عذاب تو محفوظ اپنے آپ نو فرما لیجئے اللہ مینوں تانوں کتاب و سنت تے عمل دی توفیق نصیب فرما دے